کہ پہلا بانی تحریک ختم نبوت دا شیخ الاسلام مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ مولانا نے تحریک ختم نبوت دا آغاز کیتا اور کفر دا سب تو پہلے فتوہ مولانا محمد حسین بٹالوی نے لایا اور دوسرے نمبر تے تحریرن جڑا فتوہ ہے مرزے تے کفر دا وہ شیخ الاسلام مولانا سید نذیر حسین دہلوی رحمت اللہ علیہ نے تحریرن لکھ کے دیتا کہ مرزے دے کافر ہون چ شک نہیں. پھر اس فتوے تے پیدل چل کے ہندوستان دیاں بستیاں چ مولانا محمد حسین بٹالوی نے 200 علماء دے سین کروائے کہ مرزا پکا کافر ہے. اور مرزے نے اپنی کتاب روحانی خزائن دی جلد نمبر 11 دے اندر یہ بات لکھی ہے کہ میرے تے سب تو پہلے کفر دا فتوہ لان والے 2 وہابی مولوی سن. ایک دا نام محمد حسین بٹالوی ہے, ایک دا نام سید نذیر حسین دہلوی ہے. نعرہ تکبیر مسلک حق مسلک اہل حدیث مسلک حق مسلک اہل حدیث علماء اہل حدیث مولانا حافظ یوسف مسروری صاحب. ہن بلا تاخیر تواڈے سامنے شیر پنجاب خطیب پاکستان حضرت مولانا محمد یوسف مسروری صاحب انہاں دی آمد تو پہلے مزید جاگن دا ثبوت دینا پوے گا. نعرہ تکبیر ایس نکر چو آواز نہیں آئی. نعرہ تکبیر شان رب العالمین شان رحمت للعالمین پیغام مصطفیٰ حضرت مولانا محمد یوسف مسروری صاحب. بسم اللہ الرحمن الرحیم. ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما. وقال النبی صلی اللہ علیہ وسلم ثلاثون کذابون دجالون کلہم یزعم انہ نبی انا خاتم النبیین لا نبی بعدی. وقال النبی صلی اللہ علیہ وسلم اوتیت جوامع الکلم ونصرت بالرعب واحلت لی الغنائم وجعلت لی الارض مسجدا وطہورا وارسلت الی الخلق کافہ وختم بی النبیون اوتیت شفاء. وقال النبی صلی اللہ علیہ وسلم ان لی اسماء انا محمد وانا احمد صلی اللہ علیہ وسلم وانا الحاشر الذی یحشر الناس علی قدمی یوم القیامہ وانا العاقب وانا الماحی یمحو اللہ بی الکفر وانا العاقب لیس بعدہ نبی. سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات اکائی تنہائی یکتائی کبریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق مالک رازق داتا گنج بخش رنج بخش لجپال غریب نواز غوث اعظم کائنات دے ذرے ذرے دا دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں. ازل تو کلہ ہے ابد تک کلہ رہے گا. قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی. درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسے. میرے تو قبل شیخ القرآن مولانا محمد حسین مدنی صاحب جماعت دے نوجوان خطیب حضرت مولانا حافظ عبد الرحمن شیخ پوری صاحب حافظہ اللہ بڑے ہی پیارے انداز دے اندر تسا احباب نا محو گفتگو سن. اللہ تعالیٰ ساڑھے دعا علماء دا بیان کرنا تھوڑا سننا اللہ قبول فرمائے. اور میرے تو بعد انشاءاللہ میری جماعت دے ایک ابھردے ہوئے نوجوان خطیب حضرت مولانا عثمان فیصل حافظہ اللہ انشاءاللہ انہ دا بڑا ہی مٹھا اور بڑا ہی بہترین بڑا ہی پرمغز
بڑا ہی پرتاثیر انشاءاللہ خطاب ہوئے گا. اللہ تعالیٰ انہاں دی جوانی علم و عمل چ برکت عطا فرمائے. تو اس پنڈ والیاں دی پوری جماعت دا یہ پروگرام کروانا، انتظام و اہتمام کرنا، اللہ اپنی بارگاہ چ قبول کر کے قیامت نو ذریعہ نجات بنائے. اونچی کہہ دو آمین. تو میرے ذمہ مضمون لگایا گیا ہے ختم نبوت دے حوالے نہ. میں قرآن پاک دی ایک قید پڑھی ہے تے 3 احادیث پڑھیاں نے. 1,24,000 کم و پیش انبیاء دنیا چ جلوہ گر ہوئے. ہر نبی نو اللہ نے مقام، فضیلت، مرتبت، شان عطا کی تھی. تلک الرسل فضلنا بعضهم علی بعض منہم من کلم اللہ ورفع بعضهم درجات. لیکن سارے انبیاء دے اتے اللہ نے فضیلت، عظمت، مرتبت، شان، مقام اگر عطا کیتا ہے تو او آمینہ دے لال محمد نو عطا کیتا ہے صلی اللہ علیہ وسلم. انبیاء دے آن تو بعد نہیں، انہاں دے آن تو پہلے ہی. اجے کائنات دا نظام معارض وجود چ نہیں آیا تے اللہ نے ختم نبوت کانفرنس عالم ارواح دے اندر ہی کر دیتی. ایک کانفرنس کیتی اپنی ربوبیت دی تے دوجی کانفرنس کیتی نبی دی ختم نبوت دی. ہن جڑی ربوبیت دی کانفرنس سے او سارے نو بلایا، اعلان عام سی. یہودی، عیسائی، مجوسی، ہندو، سکھ، جننے بھی مسلمان، غیر مسلم سارے بلائے. اللہ نے کوئی گل کہی الستو بربکم، کیا میں تھوڑا رب ہے وہاں کی نہیں؟ سارے نے بھی یک زبان جواب دیتا، قالوا بلا، کیوں نہیں، تسی ساڑے رب ہو، ساڑے مشکل کشا حاجت روا. جدو دنیا تے آئے نالے بھی جواب ہے کدوں تک؟ فرمایا ان تقول یوم القیامہ، اسی یہ گل قیامت تک واسطے کہہ رہے ہیں کہ قیامت تک تسی ساڑے رب ہو، مشکل کشا ہو، حاجت روا ہو، مختار کل ہو، گنج بخش، رنج بخش، لج پال ہو. ہن قیامت تک دا وعدہ ہوتے کر کے آئے، جدو دنیا تے آئے تھے آن کے مشکل کشا بھی کئی بنا لے، حاجت روا بھی کئی بنا لے، مختار کل بھی کئی بنا لے، گنج بخش، رنج بخش، لج پال بھی کئی بنا لے. بنائے نے کہ نہیں؟ غوث اعظم بھی کئی بنا. لیکن وہ عالم ارواح والے وعدے تے اس دور چ بلا مبالغہ اگر کوئی پکا نظر آئے گا تو صرف اہل حدیث نظر آئے گا. کہ اہل حدیث دا عقیدہ ہے کہ ساڈا مشکل کشا، حاجت روا، مختار کل، لج پال، غریب نواز کون ہے؟ اللہ. یہی حافظ عبد الرحمان صاحب بیان کر رہے سن. دوسرا وعدہ ہے عالم ارواح دے اندر ہی صرف انبیاء کو لے ہے. جیڑے نبی سننا وہ اس کانفرنس چو باہر نہیں رہے تے جڑے نبی نہیں سن اللہ نے وہ نیڑے نہیں آن دیتے. کسیٹی دا پتر بھی انہاں نبیاں چاہے سی. بولو تے صحیح کی ہویا تھانو؟ بولنا ہے تساں. کانا الو دا پٹھا اکھوں لبے نہ نور بی بی، یہ بھی ایسی ہونا ایک بتی والا ٹرک موٹر وے والے نہیں چڑھن دیں دے تو ہی ایک بتی والے کنجر نو نبی کیویں مان لئیے ہوئے؟ کوئی انسان والے کام کرو چولو. یہ ہے سی اللہ نے سارے انبیاء کو وعدہ لیا روحاں دے کولو. تو کی اعلان کیتا ہے؟ فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ. ایک کدوں گل ہو رہی ہے؟ کاف کن دیاں منزلاں اجے پیلیاں سن. کاف کن دیاں منزلاں اجے پیلیاں
ਲੀਆਂ ਸਨ ਜਦੋਂ ਮੇਰੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਲੋਈ ਹੋਈ ਸੀ रब ने लिख दिता खत्म रिसालतां च मिट्टी आदम दी जदों अजे गोई होई सी समसाम जमीन नू पाग लग गए जेड़ी मुदतां दी अगे मोई होई सी ऐ मेरे आदम, ऐ मेरे मूसा, ऐ मेरे ईसा, ऐ मेरे शुएब अंबिया। भैया दी डबलिंग बंद कर, मैं नहीं पसंद, मैं तेनों एक बारी क्या ऐ मेरे मूसा, ऐ मेरे ईसा, ऐ मेरे हूद, ऐ मेरे शुएब अंबिया दी जमात थानू मैं कुलाहे नबूवत दे दियां, किताबां दे दियां, शरीयतां दे दियां, थानू मैं दुनिया दे अंदर भेज देवां। थोड़ियां नबूवतां किताबां शरीयतां दा सिक्का जारी और सारी होए। तवज्जो, सिक्का जारी और सारी होए। सुम्मा जाअकुम रसूल, फिर मेरा रसूल आ जाए ते मुसद्दिकुल मा माअकुम, वो थोड़े सारियां दी तस्दीक करे। अल्लाह जी तुसी दस दियो फिर असां की करना है। फरमाया ला तुमिनुन्ना बिही वला तनसुरुन्ना, नून सकीला दा लिया के पिछे सुम्मा तराखी वास्ते आया है, अरबी ग्रामर दी रूह ना अगे नून सकीला दा ले आंदा है। अल्लाह ने भार पा के नबियां नाल गल कीती है। फरमाया मेरे नबियो ओदे आन तो बाद तुसां अपनियां नबूवतां दे सिक्के नहीं चलाने, अपनियां किताबां दियां मोहरां नहीं चलानियां, अपनियां इमामतां दे मुसल्लियां नूं लपेट देना है। ओदे आन तो बाद अपने सहीफे नहीं जे चलाने, अपनियां शरीयतां नहीं जे चलानियां, सारा कुछ छड़ के आमीना दे लाल मुहम्मद दा ताबेदार बन जाना है। ये किन्ना नू क्या जा रहा है? बोलो ला तो मैनू नबी ही, अगे दूजा तर्जमा सुनिए, ला तो मैनू नबी वला तनसुरुन्ना। आइए जरा गौर कीजिए दूसरा तर्जमा, ऐ मेरे नबियो, तवज्जो है ना सारे दी, कायनात थोड़ा कलमा पढ़े, तुसा सारियां ने मिल के मेरे मुस्तफा दा कलमा पढ़ना है। ये दूजा तर्जमा शायद, तीसरा तर्जमा भी सुनिए ना, ला तो मैनू नबी, तुसी दुनिया दे इमाम बन के जा रहे हो ते जेड़ा आ रहा है वो थोड़े सारियां दा इमाम बन के आ रहा है। वो थोड़ा इमाम है, तुसी दुनिया दे इमाम हो। ओदे हाजर नाजर जिंदा हुंदियां तुसी मुसल्ले ते खलो सकदे नहीं। ऐ खत्मे नबूवत है, जेड़ा पैगंबर नू हाजर नाजर जिंदा समझ के जमात आप करांदा है, जुमा आप पढ़ांदा है, ये खत्मे नबूवत दा मुनकर है। नबी दी जात दे हुंदियां उम्मती दी जात नू सामने पेश करदा है। बोलदे नहीं। इमाम आजम इमाम अबू हनीफा नू कहिंदा है, मैं किवें मन्ना तू खत्मे नबूवत दा पहरेदार है, तू ते जालमा खत्मे नबूवत दे दरवाजे दे अंदर सुराख कीता है। इत्थों ही तो कल अगे चलनी है। इन्हां भी क्या है, नबी पाक दी हदीस तो ठीक है लेकिन इमाम दा कौल भी तो ठीक है। असूले करखी किताब है, चंद सिफात ते मुश्तमिल है, चंद सिफात ते ओदे अंदर असूल दरजे सुनिए ध्यान ना। अगर कुरान दी ऐत इमाम दे कौल दे मुकाबले चाहेगी, कुरान दी ऐत नू मनसूख समझिया जाएगा। हदीस इमाम दे कौल दे मुकाबले चाहेगी, हदीस नू मनसूख समझिया जाएगा। मुराद की है कि कुरान हदीस दे मुकाबले च अगर इमाम दा कौल आए, कौल ना छड्डो, कुरान हदीस छड़ दियो। मैं किवें मन्ना तू खत्मे नबूवत दा पहरेदार है? जेड़ा पैगंबर दी हदीस नू छड़ के इमामा दे कौल, इमामा दे फतवे, कियास, राय तलाश करदा है, वो पैगंबर दी खत्मे नबूवत दा मुनकर है। क्यों? नबी जात दे लिहाज ना भी ला शरीक है, तो उची बोलो बात दे लिहाज ना भी ला शरीक है।
آپ دی ذات جیسی کائنات کسے دی ذات نہیں تے سونے محمد ورگی کائنات کسے دی بات نہیں. ہن پہلے انبیاء دیا نبوتاں کیوں گئیاں؟ کیوں نہیں انہاں دیا نبوتاں شریعتاں کتاباں چل سکدیاں؟ وجہ توجہ ہے سارے دی. اس واسطے آدم دنیا تو جدو فوت ہوئے نا گئے تو اپنے 10 صحیفے تے نبوت نال لے گئے. حضرت ابراہیم دنیا تو گئے 10 صحیفے نبوت نال لے گئے. نبی شیش دنیا تو گئے 50 صحیفے نبوت نال لے گئے. نبی ادریس دنیا تو گئے 30 صحیفے نبوت نال لے گئے. حضرت موسیٰ دنیا تو گئے تورات نبوت نال لے گئے. عیسیٰ آسمان تے اٹھائے گئے اپنی انجیل نبوت نال لے گئے. نبی داود دنیا تو گئے زبور نبوت نال لے گئے. آمینہ دا لال دنیا تو ٹر گیا. آپ دی نبوت بھی قیامت تک ہے, آپ دی شریعت بھی قیامت تک ہے. نعرہ تکبیر, نعرہ تکبیر, حکم نبوت, مسلک اہل حدیث, حضرت مولانا یوسف پسروری صاحب. اور نبی دا دین آخری دین ہے. نبی دی امت اسی جڑے ہیں آخری امت ہے. قرآن آخری کتاب ہے. توجہ, قرآن آخری کتاب ہے. نبی دی مسجد نبوی انبیاء دی لین دے اندر آخری مسجد ہے. ہن قیامت تک نبی نے مسجد نہیں بنانی, قیامت تک نوی امت نہیں ہونی, قیامت تک نواں قرآن آسمان تو نازل نہیں ہونا, قیامت تک نوی شریعت نہیں ہونی, تے قیامت تک نواں نبی بھی بولو ذرا نہیں ہونا, کیونکہ دین آخری دین ہے. اے بھی آیت نبی دی ختم نبوت تے دلالت کر رہی. کیڑی 10 ہجری ہے, 9 ذوالحج ہے, میدان عرفات ہے تے آقا اٹھنی تے چڑھے نے تے خطبہ حجۃ الوداع ارشاد فرما رہے نے تے آسمان تو جبریل قرآن لے کے آیا ہے. الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم, سونے آج دے دینا سی تھوڑے تے اپنے دین نو مکمل کر دیتا ہے تے اپنی نعمت نو پوریاں کر دیتا ہے. ہن ذرا توجہ, کتاب التفسیر صحیح البخاری ہے. میرے پیغمبر نے آسمان دی طرف اپنی انگل نو اٹھایا ہے تے آقا فرماندے نے اللہم اشہد, اللہم اشہد, اللہم اشہد. اللہ جی تسی گواہ بن جاؤ, تسی گواہ بن جاؤ, تسی گواہ بن جاؤ. فرمایا ہے گواہیاں قادیاں نے. او بھائیو تھلے تھانو کی ہے ایک گواہیاں قادیاں نے. اللہ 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 فرمایا گواہی اس بات دی. صحابہ نو کیا تسی بھی گواہ بن جاؤ, 1.25 لاکھ 1.5 لاکھ صحابہ دا اجتماع ہے. اللہ گواہیاں قادیاں نے. اللہ جی جویں تساں دین میرے تے نازل کیتا ہے میں مینوا ان اوویں دین صحابہ تک پہنچا دیتا ہے. میں محمد نے وعدہ بھی نہیں کیتا تے گھاٹا بھی نہیں کیتا. اور ٹبے مانے والے ہو, جس پیغمبر تے پوری شریعت اللہ نے نازل کیتی ہے, دین چ وعدہ گھاٹا کرن دی اجازت رب نے اس نبی نو نہیں دیتی. مولوی تینوں کیویں دے چھڑی ہے؟ تو جدروں مرضی دین دے وچ بات شامل کریں, سجیوں کھبیوں اگوں پیچھوں پیچھے بول لا دے یہ بدعت حسنہ ہے. بول دے نہیں یہ بدعت حسنہ کی ہے. حضرت امام مالک رحمت اللہ علیہ دا ایک قول علامہ شاطبی نے اپنے رسالے چ نقل کیتا ہے. حضرت امام مالک رحمت اللہ علیہ مسجد نبوی دے منبر تے چڑھے نے تے خطبہ ارشاد فرما رہے نے تے آندے نے لوگوں جن نے اسلام دے اندر بدعت نو ایجاد کیتا ہے پھر انہیں کیا ہے بدعت حسن ہے. اصل دے اندر او دا عقیدہ ہے معاذ اللہ کہ محمد نے ساڈے تک دین پہنچان لگیا خیانت کیتی ہے, پورا تے اسی کرن ڈے ہاں. جدو بدعتی کو نوی گل وچ شامل کرے گا او دا عقیدہ ہے نا پہلو دین مکمل بولو تے صحیح یار کی ہویا جے نہیں. ہن اے دین مکمل اسی کرن ڈے ہاں.
نبی نے پورا دین نہیں دیتا تے رب کی آندے نے سونے دین مکمل ہو گیا جنہیں لینا ہے یہ وچوں لے جنہیں دینا ہے یہ وچوں دے اپنے کولوں گل شامل نہیں کرنی کسے مولوی کسے پیر کسے امام کسے گدی نشین صاحب زادہ سید زادہ خان زادہ او دی بات دین نہیں اسی او دی بات نو دین مننا گے او دیتے مور مدینے والے مصطفیٰ دی ہوئے گی صلی اللہ علیہ وآلہ وسلم ہن ذرا غور کرو مجھ دا دودھ چوندے ہو کہ نہیں کہ تانوں وچ آیا لب جاندا ہے پنڈا تھاواں جو دو لسی یا مکھن کو چاٹی دی لسی تے ہن گھٹ ہی لبدی ہے نا بول دے نہیں سارا دودھ ہی ویچ چھڑ دیو دودھ چونے آ ڈائریکٹ خالص دودھ اوہی ہے جڑا مجھ دے تھنا چو ڈائریکٹ نکلے ہے یہ دے اندر اپنے پنڈ دے نلکیاں دا پانی پا خالص نہیں نہر دا پا خالص نہیں مسجد دیاں ٹوٹیاں تو پانی پا پھر بھی خالص نہیں ڈیو مرینڈا پیپسی کوک پا پھر بھی خالص نہیں یہ دے اندر زمزم دا پانی پا دے دودھ پھر بھی خالص نہیں خالص دودھ اوہی ہے جڑا مجھ دے تھنا چو ڈائریکٹ نکلے ہے تے دین خالص ہوئی ہے جڑا محمد دی زبان نبوت چو ڈائریکٹ نکلے ہے خالص چھڑ کے نہ خالص سے مگر پھرنا ہے ایک کم نہیں بے شعوریاں دے سنت نبی پاک دی چھڑ کے فتوے منے پیا کنز کدوریاں دے کوئی کھائے چھان بورا چنے پرے ہوئے چھڑ کے چوریاں دے کوئی پیوے پیا کھٹیاں لسیاں دودھ چھڑ کے مجاں پوریاں دے سلسلہ انبیاء دی اندر ساڑھے نبی دی ذات آخری ہے اسے طرح لوگوں سن لو ساڑھے پیغمبر دی بات بھی آخری ہے ساتھ بھی آخری ہے تو اچھی بولو بات بھی ہن قیامت آ جائے گی نواں نبی ہے میرے محبوب پیغمبر دین مکمل ہو گیا ہے اگلی گل بھی سننا لی سونیا قیامت تک جنہیں باطل ادیان بنن گے مولوی کر کر کے دین بنان گے اونا دینا دے اتے محبوبہ تیرا دین غالب آ کے رہے گا هو الذی ارسل رسولہ بالہدا ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ الکافرون هو الذی ارسل رسولہ بالہدا ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون هو الذی ارسل رسولہ بالہدا ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا نبی دا دین غالب رہے گا اور کسے دا بھی دین چلنا اللہ پاک دیتا ہے سانو دین کامل اینو ودان کٹان دی لوڑ کی ہے ساڑھے کول قرآن حدیث چو ہے پھر ہدایہ لیان دی لوڑ کی ہے فتوے جے کنز کدوری چو ویکھنے نے پھر حدیث قرآن دی لوڑ کی ہے اور جدا دودھ کھلونا نہ ملے یارو انہوں دئی جمان دی لوڑ کی ہے جدوں پڑھ لیا لا الہ الا اللہ پھر غیرہ وال جان دی لوڑ کی ہے جڑے آپ مانگتوں نہ کول جا کے سانو چولیاں پھیلان دی لوڑ کی ہے کسے چیز دی تھوڑ نہیں ہو دے دارے اندر کنڈے غیران دے کھرکان دی لوڑ کی ہے حاضر ناظر حضور جہین تھے پھر اچھی ٹارا لان دی لوڑ کی ہے اور نبی پاک دے کول بول اچھی سارے عمل گوان دی لوڑ کی ہے حاضر ناظر ہے حضور جہن ٹبے مانے اندر پیر ہور پھڑن پھڑان دی لوڑ کی ہے مردہ قبر چو نہیں جے بار ویندہ اتے اچھاڑے پان دی لوڑ کی ہے مردیاں تے اچھاڑے پا کے یارو پھر وابیاں کو لوان دی بول دے نہیں ہونا قبر جنت دوزخ دا گڑا ہندہ ہے اے فرمان پلان دی لوڑ کی ہے اوہ دوزخ پیانو کسے نہیں کھان دینا انہوں پچھوں کلان دی لوڑ کی ہے جنت وچ کسے نعمت دی تھوڑ کوئی نہیں انہوں پچھوں مگان دی لوڑ کی ہے جس جنت وچ کھانا جائے پچھوں اس جنت وچ جان دی لوڑ کی ہے
بول دے نہیں سونا لباس سلوار کمیز ساڈا ایویں پینٹاں بشٹاں پان دی عمل پہلے آتے ہو جائے تے بڑی گل ہے پسروری ایویں نویں مسئلے بنان دی لوڑ کی ہے میرے پیغمبر دا دین آخری دین ہے شریعت آخری شریعت ہے آئیے ذرا غور کیجئے نا قرب قیامت ایک نبی نے آنا ہے اس نبی دا نام ہے حضرت عیسیٰ علیہ السلام یہ نہ آنا ہے دمشق دے اندر ایک سفید رنگ دا مینارہ ہے اس مینارے دے اتے نہ دا نزول ہونا ہے فجر دی اذان ہو چکی ہوئے گی تے نماز دا ٹائم قریب ہوئے گا یعنی فجر دی اذان تے نماز دے درمیانے وقت حضرت عیسیٰ دا نزول ہونا ہے حضرت عیسیٰ نے فرشتیاں دے پران تے ہمیں ہاتھ رکھے ہونے نے اس مینارے تے اترنا ہے دوجی روایت ہوندی ہے کہ مینارے تو ایک سیڑھی آسمان نو لائی جائے گی اس سیڑھی دے ذریعے حضرت عیسیٰ علیہ السلام اترن گے مومنین مینارے نہ سیڑھی لا کے تھلے اتارن گے حضرت عیسیٰ دے والا جو پانی نچر رہا ہوئے گا تے زرد رنگ دا سوٹ پایا ہوئے گا حضرت عیسیٰ نے گل دی سمجھ آ رہی امام مہدی جنہ دا اصل نام محمد بن عبداللہ ہے یعنی ساڈے نبی دے نام تے امام مہدی دا نام ہونا ہے ولدیت بھی اوہی ہونی ہے وہ مصلے تے کھڑے ہون گے نماز پڑھان واسطے حضرت عیسیٰ علیہ السلام نو اوندیاں ویکھن گے کہن گے آ جاؤ تسی نماز پڑھاؤ مصلا چھڈ کے پراں ہو جان گے تسی نبی ہو نماز پڑھاؤ حضرت عیسیٰ علیہ السلام کی آندے نے نماز تسا پڑھانی ہے آج میں نماز پڑھان نہیں آیا تھوڑے پیچھے پڑھن آیا کیوں آج میں نبی بن کے نہیں آیا محمد دا امتی بن کے آیا ہوں کی بن کے آیا بولیا جے میں محمد دا امتی بن کے آیا تے حضرت عیسیٰ نو اللہ نے قرآن تے حدیث سکھا کے بھیجنا ہے اپنی انجیل تے عمل نہیں کرنا 40 سال تک کو زندہ رہن گے حضرت عیسیٰ شادی بھی کرن گے اولاد بھی ہوئے گی جنازہ مسجد نبوی چوئے گا عرب چ فوت ہون گے آپ دی قبر نبی پاک دے قدمہ دے اندر روضہ رسول چ پڑے گی یہ حضرت عیسیٰ علیہ السلام نے ہونا ہے تے امتی بن کے ہونا ہے نبی بن کے 1891 دے اندر مرزے غلام احمد قادیانی نے 2 کتاباں لکھیاں ایک ازالہ اوہام ایک فتح اسلام سب تو پہلا دعویٰ جڑا انہیں کیتا ہے انہیں کیا میں عیسیٰ بن کے آیا امرسر پریس دے اندر ایک کتاباں چھپن واسطے آئیاں شیخ الاسلام مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ دا ارسالہ اسی پریس سے چھپ دا سی وہ اپنے ارسالے دے سلسلے چاہے پریس والے دسیا مولانا مرزے غلام احمد قادیانی نے نبوت دا دعویٰ کر دیتا وہاں میں عیسیٰ بن کے آیا 1891 دے اندر تحریک ختم نبوت دا آغاز ہویا ہے اور تحریک ختم نبوت دے پہلے بانی اہل حدیث دے سرخیل مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ اور ایک گل میں نہیں کر رہا مولانا آغا شورش کاشمیری نے کتاب لکھی ہے تحریک ختم نبوت وہ دے اندر انہوں نے گل لکھی کہ میں تحریک ختم نبوت تے کتاب لگا لے میں پتا کرا پہلا بانی کون ہے آندھے نے ساریاں کتاباں نو چھانن تو بعد میں نتیجے دے پہنچیا کہ پہلا بانی تحریک ختم نبوت دا شیخ الاسلام مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ مولانا نے تحریک ختم نبوت دا آغاز کیتا اور کفر دا سب تو پہلے فتوہ مولانا محمد حسین بٹالوی نے لایا اور دوسرے نمبر تے تحریرن جرا فتوہ مرزے تے کفر دا وہ شیخ الاسلام مولانا سید نذیر حسین دہلوی رحمت اللہ علیہ نے تحریرن لکھ کے دیتا کہ مرزے تے کافر ہون چ شک نہیں پھر اس فتوے تے پیدل چل کے ہندوستان دیاں بستیاں چ مولانا محمد حسین بٹالوی نے 200 علماء دے سین کروائے کہ مرزا پکا کافر ہے اور مرزے نے اپنی کتاب روحانی خزائن دی جلد نمبر 11 دے اندر بات لکھی ہے کہ مرتے سب تو پہلے کفر دا فتوہ لان والے 2 وہابی مولوی سن ایک دا نام محمد حسین بٹالوی ہے ایک دا نام سید نذیر حسین دہلوی ہے نعرہ تکبیر مسلک حق مسلک اہل حدیث مسلک حق مسلک اہل حدیث علماء اہل حدیث مولانا حافظ یوسف مسروری صاحب میرے بھائی ذرا توجہ کیجئے توجہ سب تو پہلے مرزا غلام احمد قادیانی نا امرسر دی عیدگاہ دے اندر جنہیں مبالغہ کیتا ہے وہ بھی اہل حدیث دے عالم دین
اہل حدیث دے سرخیل صوفی عبد الحق غزنوی رحمت اللہ علیہ جنہاں نے سب تو پہلے مرزے نہ مبالغہ کیتا. مرزا 1908 چ مریا ہے. صوفی عبد الحق غزنوی رحمت اللہ علیہ 1917 چ فوت ہوئے نے. سب تو پہلے یہ کتاباں دا جواب کنے دیتا ہے یہ پتا جی؟ وہ بھی اہل حدیث دے سرخیل مولانا قاضی سلیمان سلمان منصور پوری رحمت اللہ علیہ. مولانا نے یہ کتاباں دا جواب 1898 دے اندر دیتا ہے. 1898 دے اندر تائید اسلام کتاب لکھی قاضی سلیمان سلمان منصور پوری رحمت اللہ علیہ نے. انہوں دے اندر لکھیا مرزیا تو کہنا میں عیسیٰ بن کے آیا. عیسیٰ نے تے عرب چ فوت ہونا ہے, عرب چ جنازہ مسجد نبوی چ ہونا ہے, دفن نبی پاک دے قدمہ چ ہونا ہے. میں سلیمان قاضی سلیمان اس بات دی پشین گوئی کرنا تیرا مرنا تے عرب چ دور دی گل ہے. تو مکہ بھی نہیں ویکھ سکے گا, تو مدینہ بھی نہیں ویکھ سکے گا. اس پشین گوئی تو بعد مرزا 10 سال زندہ رہا ہے, نہ مکہ ویکھ سکیا نہ مدینہ ویکھ سکیا. جاؤ تاریخ اٹھاؤ. اور مرزے نے 1893 دے اندر ایک اشتہار چھپایا جیدے اتنے لکھیا چیلنج چیلنج میرا چیلنج میرے نہ کو مناظرہ کرے. اس وقت مولانا احمد رضا خان بریلوی بھی زندہ سن. اس وقت مولانا قاسم نوتوی بھی زندہ سن. لیکن یہ چیلنج نو قبول کنے کیتا ہے؟ ہائے مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ نے. اور 11 دن تک امرسر دی عیدگاہ دے اندر مناظرہ ہویا ہے. 12ویں دن مرزا اگے چڑھ کے نسیا. اور مرزے نو پھر مولانا محمد حسین بٹالوی فرمان لگے میں تیرا چیلنج قبول کیتا ہے, تو بھی میرا ایک چیلنج قبول کر. میرا چیلنج ہے وے ساڈے کالم دین نے انہاں نہ تو مبالغہ کر, مبالغہ کرن تو بعد تو 10 دن زندہ رہ جے, محمد حسین بٹالوی مسلک اہل حدیث چھڑ دے گا. وہ عالم دین کون سن بولیے؟ مولانا محی الدین عبد الرحمن لکھوی رحمت اللہ علیہ, مولانا معین الدین لکھوی دے دادا جان. مولانا محی الدین عبد الرحمن لکھوی نو موت مسجد نبوی دے اندر روضہ من ریاض الجنہ دے اندر سجدے دی حالت چاہیے. انہاں دی قبر جنت البقیع بنی ہے. تھانو علم اس بات دا. اور مولانا نو اپنے تقوی تے کنا مان سی. مولانا نو پتہ لگا بھی انہوں 10 دن دا ٹائم دیتا ہے. مولانا محی الدین فرمان لگے محمد حسین انہوں خبیث نو 3 دن دا ٹائم دینا سی, اس کنجر نے دجے دن ہی مر جانا سی. یعنی اپنے زہد اور تقوی تے للہیت تے کنا مان ہے. اہل حدیثو ذرا غور کرو, آج تھوڑا سٹیج کنا لوکاں دے حوالے ہو گیا ہے. گویاں دے, انڈیا دے گانیاں دے حوالے, جنہاں نو قرآن تو وے کے نہیں پڑھنا ہوتا انہاں دے حوالے. تھوڑے جتنے علماء نے اپنی تاریخ دہراؤ. میں شامل ہے ساڈے ایک دوست نے مولانا سید عبد القیوم غزنوی اللہ تعالیٰ انہوں نے صحت والی لمبی زندگی دے, وہ گل سنا رہے سن سید داؤد غزنوی رحمت اللہ علیہ دی. فرماندے نے جب پاکستان بنیا آئے نا سید داؤد غزنوی لاہور دے اندر پنچھ روڈ دے لاہور دے اندر او جڑا علی حجویری دا دربار ہے او دے نال ہی مدرسہ ہے بہت بڑا شیش محل. اوتھے نا شیعہ دا امام واڑا بھی تے ادھر شرک دا گاڑ ہے, درمیان جو ساڈا ادارہ ہے. تے شیعہ گھوڑا کر دے سن, وہ ہور سائڈ تو کر دے سن, ادھر کہن لگے ہاں شیش محل روڈ تے کرنا ہے ادکا. سید داؤد غزنوی رحمہ اللہ فرمان لگے اور تسی ادھروں نہ کھڑیا جے گھوڑا, ادھروں گھوڑا نہ کھڑیا جے. وہ کہنے لگے جی ہاں ادھر ہی کھڑنا ہے. جڑا سرپنچ سی نا شیعہ دا وہ کہنے لگا ادھروں نہیں کھڑنا ہے. گھوڑا مڑیا انہوں بندیاں جا کے اندر دسیا شاہ سید صاحب نو پہ گھوڑا لے کے آ رہے ہیں. سید صاحب اپنے بندے جنہیں کو تھوڑے جے ایسن لے کے آ کے اگے کھلو گے, اس طرح کر لیا بھی گھوڑا اتوں نہیں لنگ سا. انہیں کہا اتوں ہی لنگنا ہے. گھوڑے نو گاں توڑن گھوڑا پچھا جائے. سید داؤد غزنوی فرمان لگے انہیں نہیں اگے جانا, پاوے جنہ مرضی اینو مارو. اے اج تھوڑی نہیں منے گا, اج میری منے گا. انہیں گاں نہیں جانا, پچھا ہی جائے گا. شاہ صاحب دی اے کرامت ویکھ کے شیعہ بڑے متاثر ہوئے. یہ تھوڑی جماعت دے علماء اسلاف نے
حضرت مولانا محی الدین عبد الرحمان لکھوی رحمت اللہ علیہ فرمان لگے انہوں 3 دنوں دا ٹائم دینا سی، اس کنجر نے دوجے دن ہی مر جانا سی۔ جدو مرزے نو پتا لگا کہ میرے بارے چ مولانا محی الدین نے الفاظ کہے نے، اس خبیث نے کی کیا؟ انہیں کہا محی الدین تو میری مخالفت کیتی ہے، میری توہین کیتی ہے، میری بے ادبی کیتی ہے، تیرے گھر اولاد نہیں ہو سکتی۔ وہ مرزے نے پوچھا بھی تینوں کیویں پتا ہے؟ انہیں کہا مینوں پشین گوئی ہوئی ہے، میرے تے فرشتہ وہی لے کے آیا۔ وہ کہڑا فرشتہ ہے تیرے تے جڑا وہی لے کے آیا؟ وہ دا نام ہے ٹیچی ٹیچی ہے۔ کی نام ہے؟ ٹیچی ٹیچی نام ہے، وہ وہی لے کے آیا۔ لو ہن فرشتے دا نام ہی سنو، ٹیچی ٹیچی۔ اللہ نے 10ویں مہینے مولانا محی الدین رحمت اللہ علیہ نو بیٹا دیتا جدا نا سی مولانا محمد علی مدنی لکھوی رحمت اللہ علیہ، مولانا معین الدین لکھوی دے باپ۔ اے بھی فوت مدینے چ ہوئے نے، انہاں دی قبر بھی جنت البقیع بنی ہے۔ اگلی گل پوری زندگی مولانا محمد علی مدنی فرماندے ہوندے سن، لوگو مرزے نو جھوٹا کرن واسطے اللہ نے منو بھیجیا، منو بھیجیا۔ اور مرزے دے کذاب بے ایمان مرتد لعین ہون دے اندر شک نہیں۔ میرے عقیدے دے مطابق یہودی اتنے بڑے کافر نہیں جتنے بڑے مرزئی کافر نے، عیسائی اتنے بڑے کافر نہیں جتنے بڑے مرزئی کافر نے۔ تو ہاں کہنے دلیل یہودی جنہیں نے خود جھوٹے نے، انہاں دا نبی حضرت عزیر سچا ہے، عیسائی خود جھوٹے نے، انہاں دا نبی حضرت عیسیٰ سچا ہے، مرزئی خود بھی جھوٹے نے، انہاں دا نبی بھی جھوٹا ہے۔ اس واسطے یہ یہودیاں تے عیسائیاں نالوں وڈے کافر مرتد نے۔ بے شک۔ اور اگلی گل سنو، جیڑا بندہ کسے کو دلیل مانگدا نا پہ اپنے نبی ہون دی دلیل دے، یہ بھی کفر ہے۔ تیرے ذہن چ گل ہے نبی ہو سکتا ہے تو پھر دلیل کیوں دلیل مانگتے ہو؟ مرزے کو نبی ہون دی، مرزیہ کو کیوں مانگتے ہو؟ تو تھی اپنے نبی ہون دی دلیل پیش کرو، یہ بھی کفر ہے۔ جیڑا اینو کفر نہیں کہندا میں انہوں بھی کافر ماننا۔ مولانا ثناء اللہ عمر سری کہہ دو رحمت اللہ علیہ، مناظرانہ میدان دے اندر دلیل منگنی چاہیے جدو لوگ جمع نے تاکہ لوگوں کو پتہ لگے۔ مولانا ثناء اللہ عمر سری رحمت اللہ علیہ دا مناظرہ ہویا مرزے نا، مولانا فرمان لگے اپنے نبی ہون دی دلیل پیش کر۔ آندا جی یہ بھی کوئی بڑی گل ہے، میرا نام احمد ہے، حضرت عیسیٰ نے کیا ہی میرے تو بعد نبی آئے گا وہ نام احمد ہوئے گا۔ مولانا فرمان لگے تیرا نام تو غلام احمد ہے۔ کہنے لگا میں احمد دی اینی غلامی کیتی غلام لت گیا، احمد رہ گیا، میں ہی ہاں۔ مولانا فرمان لگے میرا نام ہے ثناء اللہ، میں اللہ دی اینی ثنا کیتی ثنا لت گیا، باقی اللہ رہ گیا۔ کنجرا میں تینوں کدوں نبی بنا کے بھیجیا؟ اللہ زندہ باد۔ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم۔ آئیے ذرا غور کیجئے، آقا فرماندے نے سلاسون کذابون دجالون، فرمایا قیامت تک 30 جھوٹے نبی ہون گے، کذاب ہون گے، دجال ہون گے، کہیں گے کلہم انہو یزعم انہو نبیون، گمان کرندے اسی نبیاں، لیکن لوگوں سن لو انا خاتم النبیین، خاتم النبیین میں وان لا نبی بعدی، فرما گئے ہادی لا نبی بعدی، میرے تو بعد قیامت آ سکتی ہے نواں نبی، بولیا جے نواں نبی نہیں آ سکتا۔ آقا فرماتے نے ان لی اسمال انا محمد و انا احمد، او لوگوں میرے کئی نام نے، میرے 2 نام ذاتی نے، ایک محمد ایک احمد ہے، صلی اللہ علیہ وآلہ وسلم، کروڑوں بار صلی اللہ علیہ وسلم۔ محمد انہوں کہندے نے جدی سارا جگ تعریف کرے، تے احمد انہوں کہندے نے جڑا سارے جگ نالوں ود کے عرش دے رب دی تعریف کرے۔ لوگوں میرا نام
نام حاشر بھی ہے. حاشر کنوں آندے نے؟ میرے قدماں تے قیامت دے دن پوری کائنات نو کٹھا کیتا جائے گا. مینوں حاشر آندے نے. وَأَنَا الْمَاحِي ماہی کنوں کہندے نے؟ یمحو اللہ بی الکفر جدے ذریعے اللہ نے کفر نو مٹا دیتا ہے. وَأَنَا الْعَاقِبُ میں عاقب بھی ہاں. فرمایا لا نبی آبادی. عاقب نو آندے نے جدے تو بعد قیامت تک نواں نبی آنا ہی نہیں. نواں نبی آنا نہیں. آئیے ذرا غور کیجئے, قیامت تک نواں نبی نہیں آنا تے جبریل نے وہی لے کے بولیا جے جبریل نے وہی لے کے بھی نہیں آنا. جدو کوئی نبی آنا ہی نہیں جبریل نے وہی لے کے آنا ہی نہیں. آئیے ذرا غور کیجئے, میں دی دلیل لگا پیش کر. حضرت اماں جی ام ہانی رضی اللہ تعالی عنہ, ام ایمن رضی اللہ تعالی عنہ میرے جگاں دے پیر دی اے وی رضائی ماں سن. نبی علیہ السلام روزانہ اثر دی نماز پڑھان دے تے ام ایمن نو ملن واسطے سپیشل جاندے. اہی تے سکیاں ماواں نو کئی مہینے گزر جاندے نے کوئی نہیں ملدے, نہ حال پوچھنے ہیں. پنڈ چ رہ کے بھی نہیں ماں باپ نو ملدے. نبی علیہ السلام ڈیلی نماز پڑھان دے, ام ایمن دے گھر حاضری دین جاندے. آقا علیہ السلام جب دنیا تو چلے گئے نا, حضرت ابو بکر و عمر نے آپس بہ کے مشورہ کیتا کہ پیغمبر دی سنت تے اہاں عمل کرنا ہے. ہن اماں جی ام ایمن نو اہاں ملن جانا ہے. ایک دن حضرت عمر فاروق حضرت ابو بکر گئے نا تے اماں جی ام ایمن ویڑے چ بہ کے رو رہیاں نے. تے ابو بکر آندے نے ماں جی تسی روندیاں کیوں, کی گل خیر ہے؟ اماں جی فرماندیاں نے ابو بکر مینوں رونا تے اس گل دا نہیں آیا, اللہ دے رسول دنیا تو چلے گئے نے. اج میں روئی اس وجہ تو ہاں جدوں دا اللہ دا نبی دنیا تو چلا گیا ہے, اس تو بعد جبریل بھی مدینے چ نہیں آیا. آئیے میرے بھائی, یہ بھی بین دلیل ختم نبوت دی. جبریل نے قیامت آ جائے گی وہی لے کے نہیں آنا. آئیے ذرا غور کیجئے اگے چلا. حضرت عمر بن خطاب نے تورات دا ورقہ پڑھیا, تورات دا ورقہ پڑھیا ہے. حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے اس طرح پڑھدے نے پہ نبی علیہ السلام دی نظر پئی, میرے پیغمبر دا چہرہ سرخ ہو گیا ہے. جدو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا چہرہ سرخ ہویا تے ابو بکر آندے نے عمر تیری ماں تینوں گم پائے نبی دے چہرے ول ویکھ. حضرت عمر نے پیغمبر دے چہرے تے نظر اٹھا کے ویکھیا ہے تے فرماندے نے رضیت باللہ ربا و بالاسلام دینا و بمحمد نبیا. آئیے ذرا غور کیجئے سونے, میں اللہ دے رب ہون تے اسلام دے دین ہون تے تھوڑے نبی ہون تے راضی ہاں. آقا فرماندے نے جیڑا بندہ ایک کلمے صبح دی نماز تو بعد 3 دفعہ پڑھدا ہے, مغرب تو بعد 3 دفعہ پڑھدا ہے, آقا فرماندے نے میں اس بندے نو بازو تو پھڑ کے جنت دے اندر داخل کر دیاں گا. آئیے ذرا غور کیجئے نا, کلمیاں نو یاد کرو, صبح پڑھیا کرو. آقا فرماندے نے عمر اے تے تورات ہے, صاحب تورات موسیٰ بھی آ جائے انہیں بھی آنا ہے, نبی بن کے نہیں آنا, محمد دا امتی بن کے آنا ہے. تے اگر موسیٰ زندہ ہو کے آ جائے وَتَرَكْتُمُونِی تو ہی منو چھڑ کے موسیٰ دے پیچھے لگ جاؤ, فرمایا لَزَلَلْتُمْ تسی گمراہ ہو جاؤ گے. اگر نبی نو چھڑ کے نبی دے پیچھے لگیا جائے تے آقا فرما دے نے گمراہ ہو جاؤ. آج نبی نو چھڑ کے امتی پیچھے لگیا جائے, بول دے نہیں ہونا. تساں فیصلہ آپ ہی کر لینا, اے مجلس خاصاں آماں دی جتھے نیوی پہ گئی نبیاں دی, دس کی رہ گئی گل اماماں دی, جنوں ملے حضوری آقا دی انہوں کی لوڑ غلاماں دی. اوے آمن حدیث پیغمبر دی تینوں عظمت ملے سلاماں دی. آئیے ایک جنگ دے موقع دے اتے حضرت آقا علیہ السلام نے سارے صحابہ نو 2 کر دیتا تے حضرت علی کلے رہ گئے. نبی علیہ السلام نو حضرت علی نے اللہ رسول میں کلے ہی رہ گیا. فرمایا علی تو میرا بھائی ہے جویں موسیٰ دا بھائی ہارون سی, تے نال کی فرمایا تو میرا بھائی ہے جویں موسیٰ دا بھائی ہارون سی, لیکن تو نبی نہیں, میرے تو بعد قیامت تک نبی نہیں ہونا. حدیث سے الفاظ میں کہ لا نبی آبادی, میرے تو بعد قیامت آ سکتی ہے, نواں نبی نہیں آ سکتا.
میں اگلے دن کراچی ایک بہت بڑی کانفرنس ہوئی, میں اتنے بڑی وڈی ایک گل کی اور او دا جواب اجے تک کوئی مرزائیت دا تخم نہیں دے سکیا. تھانوں پتہ ہے شہادت القرآن حیات مسیح تے سب تو پہلی کتاب کنے لکھی؟ مولانا ابراہیم میر سیال کوٹی رحمت اللہ علیہ نے 1903 دے اندر ایک کتاب لکھی گئی. یہ دپاچا پیر مہر علی شاہ نے لکھیا ہے, گولڑا شریف والے. انہاں دباچے چ لکھیا ہے کہ اج تو بعد حیات مسیح تے کوئی کتاب نہ لکھی جائے, مولانا ابراہیم میر سیال کوٹی دی کتاب ہی کافی ہے. حضرت پروفیسر ساجد میر صاحب دے دادا جان امیر مرکزیہ, قیامت تک کوئی کتاب نہ لکھی جائے. اور اس تو بعد مرزا 5 سال زندہ رہا, اس کتاب دا جواب نہیں دے سکیا. اج بھی مرزا دی ذریت زندہ ہے, اس کتاب دا جواب نہیں دے سکی. حضرت علامہ شہید نے پہلی کتاب لکھی القادیانیہ, اس تو قبل کو نہیں لکھی گئی یہ کتاب. مرزائیت تے یہ کتاب بطور نصاب مدینہ یونیورسٹی کے اندر پڑھائی جا رہی ہے. القادیانیہ کتاب لکھی تے لکھ کے اتنے لکھیا متلم مدینہ یونیورسٹی. تے مدینہ یونیورسٹی دے چانسلر شیخ عبداللہ بن باز رحمت اللہ علیہ نے جا کے پیش کی تھی. انہوں نے لکھا متلم کٹ دے اتنے لکھا فاضل مدینہ یونیورسٹی. حضرت علامہ شہید فرمان لگے جب میں فیل ہو گیا, فرمایا سال نہیں جتن تو فیل ہو جائے گا مدینہ دی یونیورسٹی بند کر دیاں گا. کتاب لکھ کے سرانے لکیر سرانے, رمضان دا مہینہ ہے. حضرت علامہ شہیدان نے رات نو خواب آیا, نبی علیہ السلام اپنے روزے چو باہر آئے نے, جنت البقیع چ پیچھے ابو بکر و عمر کھڑے نے, اگے آقا کھڑے نے. میں بابے جبریل تے کھلو کے وینا پیا تے میں کہا یہ ہستیاں اج کیویں باہر آئیاں نے؟ تے کہن والا آندا احسان لئی یہ تیرے واسطے باہر آئے نے. آندے نے یہ گل انہیں کہی تے میری آنکھ اگڑی. مسجد نبوی دے مینارے چو آواز آ رہی سی اشہد ان محمد رسول اللہ, اذان ہو رہی سی. آندے نے میں ایک خواب پھیرے شیخ عبداللہ بن باز نو سنائی, اپنے استاداں نو سنائی. شیخ عبداللہ بن باز فرمان لگے احسان لائی تینوں مبارک ہوئے جڑا تو ختم نبوت تے کم کیتا ہے اللہ نے قبول کر لیا. تحریری میدان ہوئے, تقریری میدان ہوئے, مناظرے دا میدان ہوئے, اہل حدیث تے علماء صفے پہلے مورچے چ نظر آؤں گے. میں یہ بات کہی, میں کہا جاؤ مرزائیو دنیا دی کوئی برائی لکھ کے دیو مرزے دی, کوئی برائی. یہ بات میں بے بانگے دوہل کہہ رہے ہیں, اور کسے مرزائیت نو مرزے نو سنایا جا کے مرزائی نو کوئی مرزے دی برائی لکھ کے دیو, اگر وہ دیاں کتاباں جو ثابت نہ کریے ایسی مسئلہ کہل دی ہی چھڑ دیاں گے. دنیا دی کوئی عیاری, کوئی بدماشی, کوئی برائی, کوئی دنیا دا کوئی گناہ ایسا نہیں جڑا مرزے چ موجود نہ ہوئے, تے دنیا دی کوئی خوبی ایسی نہیں جڑی آمینہ دے لال چ موجود نہ ہوئے. لے آؤ ساڑھے سعید الفت فرماندے ہوں دے سن, منی قربانی گئی حضرت خلیل دی, فرما برداری تے تات حضرت اسماعیل دی, حسن نبی یوسف دا, غم نبی یعقوب دا, چپ نبی زکریا دی, صبر نبی ایوب دا, عیسیٰ نبی نبیاں چوں, نرم تبا حال دا, تذکرہ میرے موسیٰ پیغمبر دے جلال دا, آواز سی داود دی, شاہی سلیمان دی, قبضے چ مخلوقات ساری ای جہان دی, رب دے پیارے محبوب دے رفیق دا, صدق مشہور لوگو ابو بکر صدیق دا, عدل فاروق نو بھی دنیا ہے جان دی, شرم و حیا مشہور پیارے عثمان دی, اسی طرح روشن اس اللہ دے ولی دی, بہادری جہانی اتے حضرت علی دی, نمایا کوئی نہ کوئی خوبی ہر با کمال دی, میں صفت کیڑی عرض کراں آمینہ دے لال دی. مثال جدی ملدی نہیں زمین آسمان وچ, اے ساریاں خوبیاں نے نبی دو جہان وچ, اپنے تے اپنے رہے غیراں نو احساس سی, دشمن نو بھی آپ دی خوبیاں دا پاس سی, مجسمہ اوصافاں دا جوہراں دی کاننی, آپ ساری دنیا دی خوبیاں دی جاننی. لمحہ چوڑا قصہ تھے مینوں مقصود نہیں, او خوبی نہیں جیڑی سونے نبی چ موجود نہیں. خوبی بھی ہوئے
تے آقا چ نہ ہوئے اسی انہوں خوبی نہیں مانتے وہ بولتے نہیں تے برائی بھی ہوئے تے مرزے چ موجود نہ ہوئے اسی انہوں برائی نہیں مانتے وہ گل دی سمجھ آؤں ڈئی جے کوئی نہ برائی بھی ہوئے بدکاری بھی ہوئے ایڈا الو دا پٹھا سی عاشق سی بیبیاں دا محمدی بیگم نہ عشق سی او دا محمدی بیگم نہ او دا عشق سی حافظ عبد القادر روپڑی رحمت اللہ علیہ دا نا ایک مرزائی نا مربی نا مناظرہ ہویا حافظ صاحب دا تو پتا حافظ صاحب دی پکڑ بڑی زبردست ہوندی سی حافظ صاحب فرمان لگے بھی اپنا تعارف کرا آندا میں مرزائیوں کا مربی ہوں انہوں آندا جی تہاڈا تعارف کی ہے حافظ صاحب آندے نے میں وہابیاں دا مربا ہاں رحمت اللہ علیہ بھائی عبد الرؤف صاحب فرمان لگے میں وہابیاں دا مربا ہاں وہ زچ ہو گیا حافظ صاحب کہنے لگے دس بھائی کس موضوع تے تو گل کرنی ہے میرے نا حافظ صاحب آندے نے چل اس طرح کر پشین گوئی تے گل کر لینے آ تو مرزے دی کوئی ایسی پشین گوئی وکھا جڑی انہیں کیتی ہوئے تے سچی ہوئے تے میرے نبی دی کو پشین گوئی ایسی وکھا جڑی انہیں پشین گوئی کیتی ہوئے تے جھوٹی ہوئے بس اگر تو ایک پشین گوئی بھی مرزے دی منو سچی ثابت کر دے تے حافظ عبد القادر روپڑی والے دی مسئلہ کہل دی چھڑ دے گا تے میرے پیغمبر دی ایک بھی جھوٹی کر دے ساری زندگی میں تیرا مطیع ہوواں گا وہ کہنے لگا جی کیڑی جھوٹی ہوئی حافظ صاحب فرمان لگے انہیں کیا سی میرا محمدی بیگم نہ نکاح ہونا ہے تے ویاہ تو دا ہویا کو نہیں وہ تے ہور کوئی لے گیا وہ تے ہور کوئی لے گیا بڑا خبیث آدمی سی ایک کتاب جو لکھدا میرے کلے دا 3000 موجز ہے تے سارے نبی جننے بھی آئے نے انہوں نے 300 موجزے نے میرے کلے دے کنے نے 3000 تے سارے نبیاں دے کنے نے 300 انہوں پوچھا بھی تیرا پہلا موجزہ کی آندھا جو شادی ہوئی میں شادی دے قابل ہی نہیں ہاں بھی موجزہ ہے تے دوجا موجزہ میری زنانی ہے جدو بال ہویا جو 9 مہینے نہیں ننگے چوتھے مہینے ہی بال ہو گیا میں کہے موجزہ تیری بڈھی رہے تیرا دے نہیں وہ بول دے نہیں یہ تیرا دے نہیں بڑا لانتی آدمی سی حافظہ فرمان لگے 10 وہی وہ محمدی بیگم نہ نکاح دے ہوئے نہیں پشین کوئی جھوٹی ہو گئی محمدی بیگم جڑی سی انہیں انہوں نبی نہیں منیا تے جے مرزائیاں دیا کتاباں جو لکھے آئے انہاں دیا کتاباں دا مطالعہ کرے کرو پھر جڑا مرزے نو نبی نہیں ماندا ساڈے عقیدے دے مطابق وہ کافر ہے ہن جدوں حافظ صاحب فرمان لگے بھی انہیں تے تھوڑے نبی نو نبی نہیں منیا پھر وہ کافرہ ہوئی تے کافرہ نے کتھے جانا ہے جہنم چ تے تھوڑا مرزا قیامت نو برات لے کے جہنم چ جائے گا تے جے سائیاں نے اتھے ہی انہوں اپنا گھر جوائی رکھ لیا پھر وہ بولتے نہیں پھر اسے نبی لبدے پھرو گئے ہے لانتی نہ ہونتے فرمایا لوگو اوتی تو جوامی القلم جامع کلمے اللہ نے منو دیتے نے کسے نبی نو نہیں دیتے جو فلسفیوں سے حل نہ ہوا نکتہ وروں سے کھل نہ سکا وہ ایک راز کملی والے نے بتا دیا چند اشاروں میں آقا فرماندے نے وَنُسِرْتُ بِالرُّعْبِ ایک مہینے دی مسافت تے دشمن تے میری حیبت تے روب تاری ہو جاندہ ہے یہ بھی چیز کسے نبی نو نہیں دیتی وَجُعِلَتْ لِيَ الْأَرْضُ مَسْجِدًا وَطَهُورًا اللہ نے پوری زمین نو میرے واسطے مسجد بنا دیتا ہے یہودی نماز پڑھدا ہے کلیسا دے اندر مجوسی نماز پڑھدا ہے اگ دے اندر عیسائی نماز پڑھدا ہے گرجے دے اندر اللہ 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 ہندو نماز پڑھدا اپنے گرجے دے اندر عیسائی نماز پڑھدا اپنے گرجے ہندو نماز پڑھدا اپنے مندر دے اندر عیسائی نماز پڑھدا گرجے دے اندر جدو میرے تیرے نبی دی واری آئی اللہ فرماندے نے سونیا حمام تو علاوہ چرستے تو علاوہ اوٹھاں دے واڑے تو علاوہ قبرستان تو علاوہ روڑی تو علاوہ پوری زمین ہی تھوڑے واسطے مسجد ہے جتھے دل کردہ نماز پڑھ لو اے میں چیز پہلے نبیاں چو کسے نو نہیں دیتی آقا فرماندے نے اللہ میرا امتی کل ہے باہر جنگل چے سفر چے یہ دا دل کردہ میں ستائیاں نمازاں دا سواب لواں فرمایا میرے محبوب جی اپنے امتی نو کہہ دیو اذان پڑھ کے تکبیر پڑھ کے امام بن کے کھڑا ہو جائے میں آسمان دے فرشتے دے مقتدی بنا دے وانگا فرمایا وَأُحِلَّتْ لِيَ الْغَنَائِمْ مال غنیمت بھی تھوڑے واسطے ہی حلال کیتا ہے محبوب جی پہلے نبی جننے سن انہاں دا مال غنیمت آگ کھاندی سی تے جدو بدر فتح ہویا مال غنیمت مسجد نبوی چایا آقا بیٹھے نے آواز آئی فَقُلُوا مِمَّا غَنِمْتُمْ حَلَالًا طَيِّبًا
واتقوا اللہ ان اللہ غفور الرحیم۔ اگے پنجویں چیز وَأُرْسِلْتُ إِلَى الْخَلْقِ كَافَّةً وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَّةً لِلنَّاسِ قُلْ يَا أَيُّهَا النَّاسِ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ جَمِيعًا إِنَّا أَرْسَلْنَا نُوحًا إِلَىٰ قَوْمِهِ۔ جنہیں نبی آئے کوئی ایک بستی دا، ایک قوم دا، قبیلے دا، دساں دا، ویاں دا، شرق دا، غرب دا، شمال دا، جنوب دا، تحصیل دا، ضلع دا، ڈویژن دا نبی بن کے آئے۔ تو جب ساڑھے نبی دی واری آئی سونیا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَّةً لِلنَّاسِ وَأُرْسِلْتُ إِلَى الْخَلْقِ كَافَّةً۔ تسی ایک ضلع ڈویژن دے نبی نہیں، ایک تحصیل دے نبی نہیں، دساویاں جتھوں تک میری خدائی ہوئے گی اتھوں تک تیری مصطفائی ہوئے گی۔ سبحان وَخُتِمَ بِيَ النَّبِيُّونَ، اللہ نے ختم نبوت دا آخری اسٹیشن منو ہی بنا کے بھیجے ہے۔ میرے تو بعد ہن قیامت آ سکتی ہے، نواں نبی نہیں آ سکتا۔ اوتی تو شفارش بھی قیامت نو اپنی امت دی میں ہی کرانگا، میرے تو علاوہ کوئی نبی بھی کر سکتا نہیں۔ میرے بھائیو، پیغمبر دی ختم نبوت آپ ذات دے لحاظ نہ بھی لا شریک نے، بات دے لحاظ نہ بھی لا شریک نے۔ بابے سمسام نے تائیں تے کیا سی، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا، پھرن پیر جگتے جویں برساتی نے ڈڈیاں، دعوے ہزاراں تے پگاں نے وڈیاں، پر روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا۔ اور جتھے رات معراج سرکار پہنچی، ستاں فلکاں نو چیر جا پار پہنچی، مقام اس دے نبیاں چو جا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا۔ وہ ختم نبوت دا سالارے آیا، نبوت دے بوئے نو ہے مارے آیا، نواں نبی جگ تے آ کوئی نہیں سکدا۔ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ اللہ عمل دی توفیق دے۔ سارے ساتھی تشریف رکھو۔ مولانا عثمان فیصل صاحب تھوڑے پنڈ چ ماشاءاللہ کافی دفعہ آئے نے، بڑا سونا بیان کرتے ہیں، انشاءاللہ یہ بیان کرن دے سارے ساتھی سن کے جایا جے۔ میں سمندر جا کے تقریر کرنی ہے جے۔ اللہ تعالیٰ تھوڑا آنا، تھوڑا بیٹھنا، علماء دا کے سنانا، اور حضرت قاری صاحب اور پوری جماعت دا پروگرام کروانا، ساڈے مولانا عبدالرؤف صاحب دا کھانا پکانا، علماء دا اللہ اپنی بارگاہ چ قبول کرے، اور ساڈے سارے دی نجات دا اس کانفرنس نو اللہ ذریعہ اور نجات بنائے۔ وآخر دعوانا ان الحمدللہ۔